چھوٹی جی گل کر جاواں ابو جہل بے ایمان رولا پا دیتا کہندا نبی کہندے نے بت بول دے نہیں بت گلاں نہیں کردے بت بول دے نہیں بھائی فیصل بت گلاں نہیں کردے بھائی سفیان بھائی صفدر بت بول دے نہیں بھائی یوسف فرمایا پھر ابو جہل دا بت گلاں کرن لگ پیا گلا کر لگ پیا اونے کافراں نو اکٹھا کر لیا معاذ اللہ نبی پاک نو ایک کہن واسطے کہ حضور کہندے نے پئی منور بوتے بول دے نہیں میرا بت گلا پیا کر دے جدوں سارے کافر اکٹھے ہو گئے میرے نبی نو پیغام ملیا سونیا ابو جہل پیا بلاندا ابو بکر جی آقا چل عمر جی آقا چلو عثمان جی سونا چلو علی جی آقا چلو چلو جیسے چاند چمکتا ہے ستاروں میں ویسے محبوب ہے